سارے سنن والے دوستاں، بزرگاں، صاحباناں نوں صادق بھٹی چینل دی طرفوں صادق بھٹی دا محبتاں بھریا سلام۔ میرے دوستو، صادق بھٹی چینل تہاڈے واسطے نویاں نویاں داستاناں پیش کردا رہندا اے۔ میں اپنے دوستاں دا بہت شکریہ ادا کرنا جیہڑے سندے تے پسند کردے نیں۔ اج میں جناب دی خدمت وچ داستان پیش کر رہیا جنگو تے منگو۔ ایہدی فرمائش کردے نیں ستیانے بنگلے توں میاں اصغر، مانسلالے توں چوہدری محمد شریف، سیالکوٹ توں حاجی غلام حیدر، سائپرس توں عامر چیمہ، راولپنڈی توں رانا جعفر، شورکوٹ پنج تک توں ارشد چٹھہ جٹ، لاہور سندر اڈے توں احمد ذوالفقار جٹ، شہر شیخوپورے توں راجہ غوری تے رانا برار صاحب، چوڑے راجپوتاں توں محمد حنیف منیس تے نواز بھٹی۔ اسیں ایہناں سارے دوستاں دا بہت ای شکریہ ادا کرنے آں۔ تے ہن آؤنے آں داستان جنگو منگو ولے۔ میرے دوستو، اک پنڈ وچ اک جٹ رہندا سی۔ اوہنوں اللہ تعالیٰ نے دو پتر دتے۔ اوہنے بڑے پیار نال تے بڑے سوہنے سوہنے اوہناں دے ناں رکھے۔ وڈے دا ناں جنگو رکھیا تے چھوٹے دا ناں منگو رکھیا۔ وقت گزردا گیا تے جنگو تے منگو وڈے ہو گئے تے اوہناں دا پیو کہن لگا، "پترو، تہانوں ہن میں سکولے پا دینا تے چلو پڑھ لکھ جاؤ گے تے اپنا حساب کتاب کر لیا کریا جے۔" آہدے منگو آہندا، "جنگو نوں سکولے پا دے۔" تے جنگو آہندا، "منگو نوں سکولے پا دے۔" اوہ آہنے باپ دی گل نہیں مندے۔ کوئی چند سال ہور گزرے تے اوہ جوان ہو گئے۔ تے جے اوہنے منگو نوں آکھنا، "جا پترا، ڈنگراں نوں باہر لے جا،" تے اوہنے آہنا، "منگو نوں گھل۔" جے منگو نوں آکھنا تے اوہنے آہنا، "جنگو نوں گھل۔" جیہڑا اوہنے کم آکھنا، اگوں اپنے پیو نوں جواب دینا۔ میرے دوستو، میں دوستاں نوں اینی گل دسدا جاواں، اس کہانی دا ایہہ مقصد اے، جیہڑے بچے اپنے ماں باپ دی گل نہیں مندے تے عزت نہیں کردے، اوہناں دا کی حال ہوندا اے۔ آہدے اوہناں دے پیو نے وڈے دا ناں بنیتا رکھ دتا تے چھوٹے دا ناں بے ایمان رکھ دتا تے اوہناں دا ناں پورے پنڈ چ مشہور ہو گیا تے آپ ایسے پریشانی توں منجی تے لما پے گیا۔ اک دن ایسا ٹائم آیا، اوہ مر جاندا اے۔ آ بنیتا تے بے ایمان بڑے خوش ہوئے، آکھن لگے وی ہن موجاں لگیاں نیں، ہن سانوں کسے وی نہیں کم آکھنا۔ ابا تے سانوں بہن ای نہیں سی دیندا۔ صادق بھٹی باغ موڑ والا پیش کردا اے۔ لالا جی جی ایس سٹوڈیو والے ریکارڈ کردے نیں تے شاعر ایتھے کی لکھدا اے؟ پیو اوہناں دا مر گیا یارو، دوویں خوشی مناون۔ ہن تے موجاں کراں گے اسیں، ڈھولے ماہیے گاون۔ چودھر اسیں کراں گے دوویں، رل کے دوویں بھائی، کٹھے بہہ کے دوواں بھراواں اک صلاح بنائی۔ آ بنیتا تے بے ایمان دوویں اک صلاح کردے نیں۔ تے اوہ کیہڑی صلاح کردے نیں؟ ابے ساڈے ساری عمراں کیتے نیں کم سارے، اسیں تے کم نوں ہتھ نہیں لانا، لواں گے ہن نظارے۔ مجھاں گاواں ویچیے اسیں، کم نہیں ہوندے سارے، ڈھگے دوویں رکھ لئیے جیہڑے سب توں پیارے۔ بنیتا تے بے ایمان آہندے نیں، انج کریے، مجھاں گاواں ویچ دئیے تے ڈھگے دوویں رکھ لئیے، پیلی واہندے رہواں گے۔ آہدے اوہ کس طرح وپاری سددے نیں تے کس طرح ڈنگر ویچدے نیں۔ سد وپاری مجھاں ویچن، خوشی مناون دوویں، پیسے ادھو ادھ چا کیتے، بوجھے پاون دوویں۔ آ میرے دوستو، بنیتا تے بے ایمان اوہناں مجھاں تے گاواں ویچ دتیاں تے پیسے بوجھیاں وچ پا لیندے نیں۔ تے بنیتا تے بے ایمان اوتھے کیہڑی صلاح کردے نیں؟ بنیتا آکھے بے ایمان نوں، پیسے کتھے لائیے، ایویں دا کم چلائیے بھائیا، لوکاں نوں اسیں وکھائیے۔ آ پیسے جیباں وچ پا لئے تے بڑے خوش خوش لگے پھردے نیں۔ تے ماں اوہناں دی حویلی وچ آؤندی اے۔ جس ویلے اوہنے ویکھیا تے ڈھگے دوویں کھلے تے باقی ڈنگر نظر نہ آئے۔ تے ماں اوہناں دی اوتھے کی ہاڑے کردی اے۔ ماں اوہناں دی ویہلی آئی، ڈگ پئی غش کھا کے۔ ڈنگر ساڈے کدھر گئے نیں، پچھدی گھر گھر جا کے۔ لوکاں آکھیا ماسی چاچی ایہہ پتہ نئیں سانوں، جا کے پچھ لے پتراں کولوں، ساتھوں پچھنی اے کاہنوں۔ بنیتے دے بے ایمان دی ماں نے سارے پنڈ وچوں پچھیا، ساڈے ڈنگراں دا کوئی پتہ ہووے۔ کسے نے ماسی آکھیا، کسے نے چاچی آکھیا۔ اوہناں آکھیا، چاچی جا کے اپنے پتراں کولوں پچھ، سانوں کاہدا پتہ اے؟ آ ماں اوہناں دی بنیتے تے بے ایمان نوں آ کے پچھدی اے، آہندی، پترو، ڈنگر کدھر سٹے جے؟ اوہ آہندے نیں، اماں جی، ڈنگر اساں ویچ چھڈے نیں، اوہ گند بڑا پاندے سن۔ تے ہن انج دا کم کراں گے تے لوک ویکھن گے۔ آ چھوٹے پتر نال اک گل کردی اے تے اوہنوں کی آہندی اے؟ آ تے اوہ ماں نوں کی آہندا؟ بے ایمان نوں آکھن لگی، پیلی جا کے واہویں، میں تے گھروں باہر نئیں جانا، وڈے نوں آکھ سناویں۔ ماں اوہدی نے اوہدے اگے رو رو عرض گزاری، پیو تہاڈے تنگ نے کیتا وے مینوں عمراں ساری۔ ماں اوہدی نے اوہدے اگے رو رو عرض گزاری، پیو تہاڈے تنگ نئیں کیتا مینوں عمراں ساری؟ وے پترو، انج نہ کرو۔ آ پیو تہاڈے دیاں اجے وی لوک گلاں کردے نیں۔ اتے شاعر کی لکھدا تے صادق بھٹی پیش کردا۔ پیو تہاڈا چنگا سی تے جانے کل خدائی، میں تے ساری عمر وے پترا اوہدے نال لنگھائی۔ اوکھے سوکھے ویلے پترو وے نال میرے سی رہندا، فیر میں تینوں یاد آواں گا، مینوں مڑ مڑ کہندا۔ آ میرے دوستو، وڈے پتر نوں آہندی، پترا، ڈھگے لے جا تے جا کے پیلی واہ۔ میرے دوستو، ڈھگے لے جاندا اے تے جا کے پپل دے تھلے بنھ دیندا اے تے آہندا، روٹی کھا کے پیلی واہواں گا۔ آکھن لگا، جنا چر بھائی روٹی نہ لیایا، اونا چر آرام کرنا واں۔ اٹھ وے میریا سوہنیا پترا، ڈھگے لے کے جاویں، پیلی دے وچ جا کے پترا وے پیلی سوہنی واہویں۔ بنیتا ڈھگے لے گیا یارو، پیلی وچ کھلارے، چادر تان کے سوں گیا یارو، لیندا پیا ہلارے۔ آ ڈھگے لے گیا تے پپل دے تھلے چادر وچھا کے سوں جاندا اے تے اوتھے اپنے دل وچ گلاں کردا، کیہڑیاں کردا تے کی سوچدا اے۔ ڈھگے دوویں کھلے چھڈے، ویکھے پنڈ دے بلے، بھائی تے روٹی نئیں لیاؤندا، سونا واں پپل تھلے۔ جنا چر نہ روٹی کھادی، کم کوئی نئیں کرنا۔ سچ سیانے آکھ گئے لوکی، آخر اک دن مرنا۔ پیو ساڈا وی ٹر گیا جگ توں، سانوں مصیبت پائی، سانوں اگے لائی پھردی لوکو ساڈی مائی۔ آ میرے دوستو، بنیتا تے بے ایمان پہلاں اپنے پیو توں تنگ سن، آ تے ہن ماں توں وی تنگ ہو جاندے نیں۔ آ تے ماں پچھوں بے ایمان نوں آہندی، پترا، بھرا تیرا دھمی ویلے دا ہل گیا اے، اوہنے تے کنی پیلی واہ چھڈی ہونی اے، توں انج کر، اوہدی روٹی لے جا۔ آکھن لگا، امی جی، پیلی تاں اوہنے واہ لئی ہونی اے، ہن اوہ واپس آؤن والا اے تے آپے گھر آ کے کھا لے گا۔ ماں نے سوچیا وی بے ایمان نے روٹی نئیں لجانی۔ آ تے ماں اپنی نوں کی آہندا؟ آ تے ماں اوہدی کی آہندی اے؟ بے ایمان نوں آکھے، پترا وے روٹی ویر دی لے جا، دھمی ویلے دا گیا ای بھائی وے سائیکل اتے بہہ جا۔ اوہ تے واپس آون والا، ماں نوں آکھ سناوے۔ ایتھوں سنیہا گھل دے اماں، پیلی نہ ہن واہوے۔ بے ایمان آہندا اپنی ماں نوں، ہن تے واپس آون والا، ماں نوں آکھ سناوے، ایتھوں سنیہا گھل دے اماں، پیلی نہ ہن واہوے۔ تے ماں نوں معلوم ہو گیا کہ بے ایمان نے روٹی نہیں لے کے جانی، اوہ روٹی آپ لے کے جاندی اے۔ تے کس طرح جاندی اے، صادق بھٹی پیش کردا۔ ماں روٹی لے کے جاوے پیلی وچ سیاہی، اوہ تے پپل تھلے ستا، ماں وی گھبرائی۔ اٹھ وے میریا سوہنیا پترا وے، کردے بہت کمائی۔ ڈھگے دوویں لے کے اماں وچ حویلی آئی۔ ماں نے سوچیا وے ایہناں کم دوواں ہی کوئی نہیں کرنا تے بڑی پریشان ہو جاندی اے۔ میرے دوستو، بنیتا تے بے ایمان دوویں بھرا شام نوں بہہ کے اک صلاح پئے کردے نیں۔ آہندے نیں، یار، پہلاں ابا بڑا تنگ کردا سی، اوہ نہیں سی بہن دیندا۔ ہن امی سانوں پریشان کردی رہندی اے، نیندر ہی نہیں ساڈی پوری ہون دیندی۔ انج کریے، مجھاں تے گاواں ویچ چھڈیاں نیں، تاں ڈھگے وی دوویں ویچیے تے جان چھڈائیے تے پیلی وی ویلے لائیے۔ شام پئی تے دوویں بھائی کرن صلاحواں لگے۔ اماں سانوں ٹکن نہیں دینا، ویچیے دوویں ڈھگے۔ ڈھگے دوویں ویچ کے یارو پھردے گلی محلے۔ پیلی اساں رہن نہیں دینی، ویکھن کوئی چلے۔ میرے دوستو تے سجنو تے مترو، بنیتے تے بے ایمان نے جدوں پیلی ویچ دتی، اوہناں دی ماں اس ہوکے نال اللہ نوں پیاری ہو گئی۔ بنیتا تے بے ایمان برے کم کرن لگ پئے، شراباں پین لگ پئے، جوا کھیڈن لگ پئے۔ اک دن دوستو، اوہ جوا کھیڈدے پئے سن تے جوئے دے وچ ڈنگراں دے پیسے وی ہر گئے، پیلی دے پیسے وی ہر گئے، تے اوہ دربدر ہو گئے۔ اوہناں نوں کوئی منہ نہیں سی لاندا تے نہ اوہناں نوں کوئی اپنے کول بہن دیندا سی۔ بنیتا تے بے ایمان اینے ذلیل تے خوار ہو گئے۔ میرے دوستو، سجنو، مترو، جیہڑے بچے اپنے ماں باپ دی گل نہیں مندے تے عزت نہیں کردے، اوہناں دا اخیر حال انج ہی ہوندا ہے۔ ایہہ سی ساڈی اج دی داستان۔ اس دے نال ہی صادق بھٹی چینل دی طرفوں صادق بھٹی نوں تے لالا جی نوں اجازت دیو تے دعاواں وچ یاد رکھیا جے۔ اللہ تعالیٰ تہاڈا حامی و ناصر ہووے۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔